جڑے ویلے خیبر دے میدان دنیا کائنات دا وڈا پہلوان جہندا نام مرحب ہے وہ آیا تھے آ کر کے آکھن لگا اللہ دے نبی اپنا کوئی پہلوان میرے مقابلے بھیجو آپ نے فرمایا علی کتھا ہے جی سونے میں حاضر ہوں آپ نے فرمایا میدان چجل تے مرحب دا مقابلہ کر حضرت علی کو مرحب للکار کے آکھن لگا اے علی میں مرحبا میں کو دنیا جان دیئے آج تک کوئی پہلوان میرے کو ٹک نہیں سکیا وجود تے بھاری ہونے آن تے میرا مقابلہ نہ کر سکتے آن اے علی تو دبلا پتلا انسان ہے تیرا جسم کمزور ہے تیری کیا مجال میرا مقابلہ چا کریں حضرت علی آدھے کھڑے تو مرحبا ہی تے کو دنیا جان دیئے آب میں ڈسا میں کونا ان اللذین سنبتنی امی حیدرہ میں اوہ جدہ امن نو حیدر رکھیا حیدر دمانا دلیر حیدر دمانا شجاع حیدر دمانا بہادر حیدر دمانا ایماندار حیدر دمانا اللہ دا ولی حیدر دمانا شریعت دا پابند حیدر دمانا محمد دا غلام حیدر دمانا جری ان اللذین سمتنی امی حیدرہ مامین نانی رکھ جاؤں جاؤں خوبیاں دیکھ کے رکھ جاؤں جاؤں میرا نا حیدر مقابلہ شروع تھی گئے ایک وار نال حضرت علی دی تلوار لگی مرحب ٹھائے گیا ساری دنیا کائنات دے پہلوانے جگال پھیل گئی کہ مرحب مر گئے مرحب مر گئے مرحب کائیں ماریے مرحب مر گئے علی نا دے بندے مارے جڑا محمد الرسول اللہ دا سپاہی آئی دور تو پہلوان آوان لگ گئے شامی چو پہلوان اندے پہن مصری چو پہلوان اندے پہن مدینہ منورہ ونجنا چاہی دے علی بن ابی طالب دی زیارت کرنی چاہی دیئے آخر جری ہو سی آخر وزنی ہو سی آخر دلیر ہو سی آخر وڈا ہو سی جائے مرحب گھٹا سچے مدینہ پہلوان ہے پتہ ودے کرنے علی کتا ہے علی کتا ہے علی کیڑا ہے علی کیڑا ہے حضرت علی پاک ایک درخت دے تلے پتھر دی ٹھیک لا کے ستے ہوئے ہیں تے نال پانی دا پیالہ لاتا ہوئے آئی تے پانی دے پیالے ویچ روٹی دے ٹکڑے سکے پسے ہوئے ہیں ایک بندے اشارہ کی تے اوئی وے شیر خدا اوئی وے اسد اللہ دا لقب پاونا لا اوئی وے فاتح خیبر اوئی وے قاتل مرحب اوئی وے شیر خدا اوئی وے حیدر قرار سارے ملک دے پہلوان آئے ودیان آ کر کے اٹھے ادن علی اٹھی تا صحیح اتنا راز پچھنے ہیں مرحب کو کیڑی طاقت بلبوتے تے ڈھائی مرحب کو کیویں ہینا کی تئی آپ کیویں ڈاڑھا تھائیں مرحب کو کیویں چٹا کی تئی تو کیویں تکڑا تھائیں حضرت علی دا جواب میرا موضوع ہے علی آدن حضرت علی آدن سنی ذرا حضرت علی آدن جان تے جسم دی وجہ تو غلبے نہیں مل دے ہوں دے سنی حضرت علی آدن خوراک دی وجہ تو غلبے نہیں مل دے ہوں دے حضرت علی آدن روٹیاں دی وجہ تو غلبے نہیں مل دے ہوں دے حضرت علی آدن صحت دی وجہ تو غلبے نہیں مل دے ہوں دے اچھا علی کیڑی وجہ ہی جیڑی وجہ تو مرحب کو ٹہا دیتا ہی آج دنیا کائنات دے پہلوانے جتنا نوائے حضرت علی آدن میرے ویچ ایمان ہے تے میں ہاں اسلام دے ویچ میں پورا اسلام دے ویچ ہاں اسلام پورا میرے ویچ میں نہیں لڑیا ایمان لڑیے میں نہیں لڑیا اسلام لڑیے میں نہیں ڈاٹھا ہویا اسلام ڈاٹھا ہوئے میں نہیں غالب ہویا اسلام غالب ہوئے میں کو فتح نہیں ملی اسلام کو فتح ملی ہے کیونکہ عرشاں والے رب دا وعدہ ہے والذی ارسل رسولہ بالہدى ودین الحق لیظہرہ علی الدین کلہ اللہ فرمے دے جتنا بھی زمین دے جڑے حصے تے اسلام ہو سی میں اللہ اسلام کو غالب کر رہے سوں تے جڑے بندے دے وچ اسلام ہو سی یا جڑا بندہ اسلام دے وچ ہو سی بندے کو بھی میں اللہ غالب فرما رہے سوں